عمران خان اسی کنوں روئیے ساڈے بچے مار دیتے پولیس نے کیڑا قانون ہے کیڑا انصاف ہے کیڑا قانون ہے اسی کتے جائیے اسی اسمبلی ہسپتال جو بیٹھے ہاں جے اسی دہشت گرد ہاں ساڈے نوں وی مار دیو سانو اسی نہیں جینا چاہندے اس ظلم دے نظام تے نہیں جینا چاہندے اسی ساڈے نکے نکے بچے مار دیتے ساڈے نال نہیں زیادتی ہوئی ہے کتے جائیے کس کو انصاف منگیے وزیر اعلیٰ پنجاب صاحب تانو انہاں قتلاں دا حساب قیامت والے دن دینا پے گا تسی اس ملک دے چیف منسٹر دے کی کر رہے ہو کتنا پولیس نو تسی بے لگام کیتا اسی مزدور اسی دیہاڑیاں لا کے روٹی کمان والے بندے سن عمران خان صاحب اسی مر گئے رل گئے اس نظام دے وچ سانو انصاف کیتا جائے سانو اے پولیس والے جڑے جنہاں نے ماریا چوک دے وچ پھانسی چاہیدی ہے انہاں نوں سانو پھانسی چاہیے سانو انصاف چاہیے سارے بچے مار دیتے اسی کی کریے سانو دسو اسی کتنے چلے جائیے کتوں جائیے